ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال النبي صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال النبي صلی اللہ علیہ وسلم. ہر قسم دی حمد و ثنا اللہ بزرگ و برتر دے واسطے خاص اور لائق ہے. انگنت لا تعداد درود و سلام سید الرسل خاتم الرسل سید الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. اللہ تعالیٰ نے کامیابی دے واسطے اے ضروری اور اہم حکم فرمائے کہ اساں اپنی زندگی دے اندر عمل دی بہار پیدا کروں. عمل دے بغیر دنیا اور آخرت دی کامیابی ممکن نہیں. قرآن کریم دی ایک چھوٹی جی سورت ہے جی کو سورۃ العصر آکھیا وے دے. اللہ تعالیٰ نے اون دے اندر قسم اٹھا کے فرمائے والعصر ان الانسان لفی خسر. قسم ہے عصر دی، قسم ہے زمانے دی، بے شک تمام انسان گھاٹے اور خسارے دے اندر ہیں. گھاٹے کو بچن والے، خسارے کو بچن والے لوگ کون ہیں؟ انہاں دیاں چار صفتاں بیان فرمایا. دوجی صفت جڑی بیان فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، ایمان قبول کر کے آمنوا الا الذین آمنوا وعملوا الصالحات. ایمان تو بعد عمل صالح کرنا. عمل الصالحات نیک عمل کرنا ضروری ہے، ان دے بغیر گزارا نہیں. عمل دنیا اور آخرت دی کامیابی واسطے، کامرانی واسطے اس قدر اہم ہے کہ اگر پورے قرآن کریم کو تسا غور کر کے دیکھ گنو، جتھا بھی جنت دا تذکرہ ہے اتھا عمل دی شرط نال ہے. بلکہ اگر تھوڑا جہاں اپنی دنیا تے بھی غور کرو، دنیا بھی کامیابی اور کامرانی دے نال اوہ بندہ ہم کنار تھیں دے جڑا بندہ کچھ کریں دے، کچھ محنت کرن والا ہی، کچھ کمائی کرن والا ہی دنیا دے اندر عزت پہندے. باطونی انسان، صرف گالی کرن والا انسان اور خیالی پلاؤ پکاؤن والا انسان کہیں بھی کامیاب نہیں تھی سکتا. ہمیشہ محنت اور کوشش کرن والے انسان کامیابی دیا منزلوں کو پہنچ دیں. جس کامیابی دی میں بات کر رہی ہاں وہ کامیابی عام کامیابی نہیں. آخرت دی کامیابی جن بارے اللہ سے فرمائے من زحزح عن النار وادخل الجنت فقد فاز. جڑا انسان جہنم دی بھاتوں بچا کر، جہنم دی بھاتوں محفوظ کر کے اور جہنم دی بھاتوں
عذاباں تو بچ کے جنت دے وچ داخل تھی گیا، ایہو بندہ کامیابی۔ باقی دنیا دیاں نعمتاں، فرمایا مل حیات الدنیا الا متاع الغرور، دنیا دیاں نعمتاں، دنیا دا ساز و سامان تا دھوکے دا سامان ہے۔ اور او جڑی کامیابی ہے آخرت دی کامیابی، وہ عمل دے نال ہے۔ بغیر عمل دے کوئی بھی بندہ جنت دے وچ نہیں بن سکتا۔ اگر جنت دے وچ ونجنا اتنا آسان ہوئے ہا بغیر عمل دے، کہیں رشتہ داری دی وجہ تو، تعلق داری دی وجہ تو، خاندان دی وجہ تو، حسب نسب دی وجہ تو اگر یہ ممکن ہوئے ہا تول ساڈے محبوب سائیں، ساڈے سردار سائیں مٹھڑے محمد مصطفیٰ آکو چا رج کے آکو صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی کو، لخت جگر کو، اپنی دھی کو اے نہ فرمامن ہا یا فاطمہ اے ملی، اے فاطمہ عمل کر، عمل کر۔ حالانکہ بی بی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ کون ہیں جنہ دا مقام و مرتبہ اتنا ہے کہ کائنات دے محبوب بی بی فاطمہ تو زہرا جس ویلے گھر تشریف گن کے آمن ہا، اب اٹھ کے متھے دوتے بوسا لے کے اپنی جات بھی لینے ہیں۔ اور بی بی فاطمہ تو زہرا کون ہیں؟ حسنین کریمین دی اماں فاطمہ، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی گھر والی زوجہ محترمہ فاطمہ، اور جنت دی عورتاں دی سردار فاطمہ۔ لیکن کائنات دے محبوب فرمینن اے فاطمہ سلی من مال اللہ ما شئت، دنیا دا جو بھی سامان منگنا چاہندی منگن، اج میں محمد کریم صلی اللہ علیہ وسلم تے کو دیون واسطے تیار ہوں۔ میرے گھر دے وچ اگر کبال دا بستر ہے او دیون واسطے تیار ہوں، ٹوٹے ہوئے برتن موجود ہیں او دیون واسطے تیار ہیں، میرے گھر دے اندر نیزہ موجود ہے، زیرہ موجود ہے، جنگ دا سامان موجود ہے، اگر او منگنا چاہیں دیون واسطے تیار ہیں۔ لیکن لا اغنی عنک من اللہ شیئا، اے فاطمہ خیال کریں قیامت والی نمہار اگر تو آسیں تو میں تیرے کم کہنا آساں، عمل کر کے آسیں تو ول عزت بھی ہے، وقار بھی ہے، اگر عمل نہیں تو ول کچھ بھی پلے کہنا پوسی۔ حضرت نوح علیہ السلام اللہ دے عظیم نبی ہیں، 950 سال دین دی دعوت دیتی ہیں، اتنا دعوت دیتی ہیں کہ لوگ پتھر مار مار کے پتھراں دے وچ لکا دینے ہیں۔ لیکن آخری وقت، آخری جس ویلے ہجرت دا اللہ نے حکم فرمائے اپنی بستی کو چھوڑ کے سمندر اور پانی دی اتے اپنی کشتی کو چلا کے علاقہ چھوڑن دا جس ویلے حکم ملے، سامنے پتر بڑھدا ہوئے نظر آئے اور ان پتر دے واسطے دعا منگی نے۔ اللہ نے کیا فرمائے؟ اے نوح انہو لیس من اہلکا، اے تیرے گھر دے وچوں نہیں، تیرے اہل دے وچوں نہیں، تیرے خاندان دے وچوں نہیں، حالانکہ ہن تک گھر دے وچوں حضرت نوح علیہ السلام دی بیوی دے وچوں پیدا تھے ہن، حضرت نوح علیہ السلام دے گھر جمین۔ اللہ نے کیا فرمایا؟ انہو لیس من اہلکا، تورے اہل دے وچوں کہنے کیوں؟ انہو عمل غیر صالح، ان دے کنو عمل اچھے کہنے، کردار اچھا کہنے۔ یہ واسطے میرے بھائیوں اگر کوئی بندہ ڈاکٹر ہوئے ان دا پتر جب تک محنت نہ کرے ڈاکٹر نہیں بن سکتا، اگر مولوی ہوئے ان دا پتر محنت نہ کرے مولوی نہیں بن سکتا، اگر کوئی بندہ انجینئر ہے ان دا پتر محنت نہ کرے انجینئر نہیں بن سکتا۔ اسا کیویں ہی بات دا دعویٰ کر سکتے ہیں کہ اسا عمل بھی نہ کروں، اسا محنت بھی نہ کروں، کوشش بھی نہ کروں تے اسا اون جاگیر دے وارث بن ونوں جیڑی جاگیر ساری جنت آدم علیہ السلام سارے بابا دی جاگیر ہے۔ جاگیر کو حاصل کرنے واسطے محنت کرنی پوسی، جاگیر کو حاصل کرنے واسطے کچھ کوشش کرنی پوسی، سب تو پہلے تا محنت کرنی پوسی، کوشش کرنی پوسی۔ اے بغیر محنت دے، بغیر کوشش دے، بغیر جد و جہد دے جڑے لوگ امیداں لئی ودن کہ اس کالی کملی والا سکو کملی دے وچ لکا گھنسی، اے خوش فہمی دے وچ مبتلا ہے۔ سب تو پہلی بات تھا اپنے دماغ دے وچ اے پیدا کروں کہ عمل دے بغیر کوئی چارہ کار نہیں۔ لیکن میں جڑی چیز تورے سامنے رکھنا چاہنا وہ ایک حدیث ہے، ان کا ترجمہ ہے۔ آج کل میں کوشش کریں نا جگہ جگہ کریا کری وستی این حدیث دا ایک ترجمہ پیش کرنے وا سارے اندر خاص طور تے اج دے معاشرے دے اندر این حدیث دی بڑی ضرورت ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی عظیم حدیث ہے، اے انہاں دے واسطے میں پیش کرنا پیا جڑے عمل کرنے والے ہیں۔ جڑے عمل نہیں کریں دے، نماز نہیں پڑھ دے، میری دعوت نماز پڑھیں، روزہ نہیں رکھیں دے، میری دعوت روزہ رکھیں، اگر کوئی کوشش نہیں کریں دے میری دعوت وہ کوشش کریں۔ میں انہوں کو صرف دعوت دینا چاہنا کہ کامیابی بغیر عمل دے ممکن نہیں، کامیابی دے واسطے عمل ضروری ہے، عمل دے بغیر کوئی بندہ کامیاب نہیں تھے سکتا۔ اے جڑی حدیث میں پیش کرنا ہو
این حدیث کو انہاں لوگاں دے واسطے پیش کرنا چاہنا جڑے کچھ کم کرن دے پن، محنت کرن دے پن، نمازاں پڑھ دین، روزے رکھے دین، زکاتاں دین، حج کر کے آئین، خیراتاں کریں دین، اے انہاں واسطے حدیث ہے۔ نبی علیہ السلام دی عظیم حدیث، حضرت ابو درداء آکوشہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام دے عظیم حدیث ہیں، وہ فرمیندن نبی علیہ السلام نے صحابہ کرام کو ایک دفعہ فرمایا الا اخبرکم بے افضل من درجت الصیام والصلاة والصدقہ، کائنات محبوب نے فرمایا الا اخبرکم، وہ میرے صحابہ دی جماعت، میں تو کو خبر نہ دیواں، تو کو نہ دساواں عمل دے بارے دے اندر عظیم ترین عمل دا تذکرہ توڑے سامنے نہ کراں، کیڑا عمل؟ فرمایا افضل، جڑا افضل ہوئے، چنگا ہوئے، اعلیٰ ہوئے، اولا ہوئے، من درجت الصیام، روزے کن بھی وڈا عمل ہوئے، والصلاۃ، نماز کن بھی وڈا عمل ہوئے، والصدقۃ، صدقے کن بھی وڈا عمل ہوئے۔ کائنات دے محبوب عظیم ترین صحابہ دی جماعت کو فرما رہی ہیں، کیڑے صحابہ جڑے صدقے دے وچ کمی کرن والے نہیں، کیڑے صحابہ جڑے نماز دے وچ کمی کرن والے نہیں، کیڑے صحابہ جڑے روزے دے اندر کمی کرن والے نہیں، وہ عظیم ترین محنت دے پہ کر، عظمت دے پہ کر، شان و شوکت دے عظیم ترین مینار، عمل دے عظیم ترین پہ کر، جنہ دے سامنے کائنات دے محبوب بیان پہ کرنن الا اخبرکم، کیا میں تو کو خبر نہ دیواں او عمل دے بارے دے اندر جڑے روزے کن بھی وڈے عمل ہوون، نماز کن بھی وڈے عمل ہوون، صدقے کن بھی وڈے عمل ہوون۔ صحابہ دے سامنے تا ثواب موجود ہے، نماز دا ثواب موجود ہے، صدقے دا ثواب موجود ہے، اللہ دی راہ دے اندر خرچ کرن دا، روزہ رکھن دا، او سن چکے ہن کہ نماز دا اتنا ثواب ہے۔ کائنات دے محبوب فرمینن جیڑا بندہ نماز دے واسطے ٹر دے گھر دے وچوں وضو کر کے پاک صاف تھی کے مسجد نیت کر کے ویندے، نیت اے ہے کہ مسجد اندر ون کے فرض نماز پڑھساں، کائنات دے محبوب فرمیندن گھروں ٹر دے وضو کر کے مسجد اندر نماز پڑھن دی نیت گن کے فرض نماز دے نیت دے نال ونجن والے بندے کو خوشخبری دیو کہ اللہ او کو پورے حج دا ثواب عطا فرمیسی۔ او بندہ جڑے مسجد دے وچ ونجن واسطے تیاری کریں دے، دل دے وچ نیت ارادہ ہے کہ من کے نفلی نماز پڑھساں، کائنات دے محبوب فرمیندن ایک گھروں تا ٹرے کہ مسجد دے اندر ون کے نفلی نماز پڑھساں، نفلی نماز دا ثواب بھی مل گئے، پر اللہ دے ہاں دا اے عمل عمرتن تامہ، پورے عمرے دا ثواب لکھی جے۔ مسجد تو ٹرن والا بندہ اگر نماز فرض دے نیت دے نال ٹر دے، ثواب حج دا مل دے، اے ثواب حج دا حاصل کریں دے، اگر اے نیت کر کے ٹر دے کہ نفلی نماز پڑھساں، ایکوں ثواب عمرے دا مل دے۔ صحابہ اکرامی بات کو سمجھ دے ہن کہ کائنات دے محبوب نے روزے دا کیا ثواب بیان فرمائے۔ اللہ دے محبوب فرمیندن جڑا بندہ اللہ دی راہ دے اندر ایک دن دا روزہ رکھیں دے، فرض روزہ نہیں، فرض روزہ بولو نہیں، نفلی روزہ، جڑا بندہ نفلی روزہ رکھیں دے اللہ کو اتنا ثواب عطا فرمینن۔ اللہ دے محبوب فرمینن 70 سال بندہ ٹردہ رہ ونجے، ٹردے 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 جتنی مسافت کرے سی، جتنا سفر کرے سی، جتنی مسافت طے کرے سی، یہ بندہ 70 سال ٹرن والا ایک بھی اللہ دی راہ دے اندر اے روزہ چ رکھے، اللہ ہی دے چہرے کو اتنا دور جہنم کو نو فرما دے سی۔ صحابہ اکرام کوئی بات ابھی پتہ ہے، کائنات محبوب فرمینن جڑا بندہ فرضی روزہ رکھیں دے، اللہ دے واسطے رمضان دا روزہ رکھیں دے، روزہ رکھن والے بندے دا ثواب اللہ نے فرمائے او فرشتو تساں روزے دا ثواب نہ لکھو، روزے دا ثواب لکھن توڑے قلم دے واسطے اندر نہیں، انا اجزی بھی ادا اجر میں اللہ لکھساں، ادا ایک بھی انداز پڑھن دا، انا اجزا بھی روزہ بندے میرے واسطے رکھے، کل قیامت والی دیوار ای روزے دار دا بدلہ خود میں اللہ آپ ہو سا۔ پتہ ہی صحابہ اکرام اللہ دے محبوب کیا پہ فرمینن نماز تو زیادہ عمل، نماز تو زیادہ ثواب والا عمل رساما، روزے تو زیادہ ثواب والا عمل رساما۔ صحابہ بڑے حیران ہیں،
اللہ دے محبوب تساں فرمیندے وے کہ صدقے دا عمل ثواب اتنا ہے، صدقے دا ثواب کائنات دے محبوب نے ایک مرتبہ فرمائے کہ جہنم دے اندر سڑن والے کو بھی میں ڈٹھے میں تے جنت دے وچ میں نعمتاں حاصل کرنے والے لوگیں کو بھی ڈٹھے میں جہنم دے وچ ونجن والے اعمال دا بھی میں کو دسایا گے تے جنت دے وچ جڑے اعمال گھن کے ویندن او بھی دسایا گے۔ کائنات دے محبوب فرمیندے نے معراج دی رات میں ایک منفرد گھر ڈٹھے، او گھر کیا ہے؟ بڑا عجیب گھر ہے۔ جبریل امین کو میں پوچھے میں اے جبریل گھر کیندے؟ اللہ دے محبوب بنی اسرائیل دی ایک عورت ہے، گناہگار عورت ہے، ویدی پہی گناہ کر کے غلطی کر کے رستے دے وچ ترہے لگی ہے سی، پانی واسطے جوہڑ دو، پانی واسطے تلے لتھیے، پانی پی کے جس ویلے نکلیے دے دیئے کہ ایک چھوٹا جیاں کتے دا بچہ جی کو گلو رسا آدھے ہیں، پیاس دی وجہ تو زمین دوتے زبان چٹیں دا پہ، زبان مریں دا پہ، پیاس دا اظہار پیا کریں دے، بے تابے تلے لہ گئیے، والا اپنے بوچھن کو پس ایسا والا آکے نچوڑ کے ان کتے دے منہ دے اندر پانی دے قطرے سٹے سی۔ اللہ دے محبوب کائنات دے رب کو اون دا عمل اتنا پسند ہے، اللہ نے اون جانور دے پانی پلاون دی وجہ تو جنت دے وچ انہاں گھر بنا کے گناہ معاف فرما لیتے ہیں۔ اتنا ثواب صدقے دا اللہ دی راہ دے وچ خرچ کرن دا، اے تا کتے دوتے خرچ کیتے نا اون بنی اسرائیل دی عورت نے۔ کائنات دے محبوب فرمینن توارے وچ کوئی بندہ اگر اللہ دی راہ دے وچ خرچ کریں دے، ایک کھجور دے دانے دے برابر خرچ کریں دے، اللہ اون کھجور دے دانے کو ودھیں دے، اتنا ودھیں دے کہ کل قیامت والی نوار احد دے پہاڑ دے برابر تھی ویسی۔ پتہ ہی نا صحابہ کرام کو اللہ دے محبوب اے بات فرمے دے پن ثواب ایسا جڑا روزے کو بھی زیادہ اچھا ہوئے، جڑا نماز کو بھی زیادہ اچھا ہوئے، صدقے کو بھی زیادہ اچھا ہوئے۔ صحابہ بڑے حیران ہیں اللہ دے محبوب کیڑا عمل ہے جڑا انہیں اعمال تو بھی بڑا عمل ہوئے۔ کائنات دے محبوب نے پتہ کیا فرمائے؟ آخری بات توجہ طلب، صرف 2-4 منٹ بات ختم کرے نا۔ اللہ دے محبوب فرمائے صلاح ذات البین، اصلاح ذات البین۔ اللہ دے محبوب فرمائے عمل سنو، اے عمل نہیں کہ ایک پیر دوتے کھڑا تھی کہ دوجے پیر کو جا کے تسبیح ساری رات پڑھ دے رہے ونجنے، دھاگے دوتے اٹھا لٹکے پٹھا لٹکے اللہ دیاں صداواں بلند کرنے۔ اے عمل نہیں کہ سمندر دی گہرائی دے اندر ون کے کوئی عمل کرنے، دریا دی گہرائی دے اندر ون کے کوئی عمل کرنے، رات دے اندھیرے دے اندر کہیں جگہ دوتے ون کے عمل کرنے۔ اللہ دے محبوب فرمائے او عمل جڑا نماز تو بھی وڈا عمل ہے، جڑا روزے تو بھی وڈا عمل ہے، جڑا صدقے تو بھی وڈا عمل ہے، ان دے واسطے کتھیں وجنا نہیں پوندا، ان دے واسطے کتھیں تھرکنا تے بھجنا نہیں پوندا۔ آپ نے فرمایا اصلاح ذات البین، آپس دے اندر اصلاح چکرو، آپس دے اندر صلح چکرو، آپس دے اندر محبتہ پیدا کرو، آپس دے اندر جھیڑے ختم کرو، آپس دے اندر فساد ختم کرو۔ ابا تاؤں دا احترام کرنا سکھو، دادا تاؤں دا احترام کرنا سکھو، نانا تاؤں دا احترام کرنا سکھو۔ انزل الناس منازلہم، جڑے حق دارے اون دا کو حق ادا کرو۔ ابا تاؤں کو احترام دے نال سدنا تیرا کم میں، دادے دے نال ادب و احترام نال علاونا تیرا کم میں، وسطی دے اندر چٹی داڑی والے دی چٹی داڑی دا حیا کرنا تیرا کم میں، کو چٹے کپڑے تے بلھاونا تیرا کم میں۔ اگر وسطی دے اندر دھی پئی ویندیے، بھیڑ پئی ویندیے، ان دے بوچھن دے تقدیس دا، تقدس دا، عصمت دا، پاک دامنی دا خیال کرنا تیرا کم میں۔ اپنے اکھاں دے اندر حیا دا سرما پا کے اپنی نگاہاں کو جھکاونا تیرا کم میں۔ گھر تے گھرداری دا، چادر چار دیواری دا، چوکی دار بننا تیرا کم میں۔ تیرے ہاتھ دے اندر جرت قوت خون دیا گردشاں موجود ہیں، تھپڑ مارن دے بجائے تھپڑ روکن دی عادت بناونا تیرا کم میں۔ چھوٹے کو مار سکدی، ڈھا سکدی، ہرا سکدی، پر اٹھا کے ڈھٹ ہے کسین نال لاونا تیرا کم میں۔ لوگاں کو رجاون والے تبوں رجینن، روامن والے بوں روینن، رت دے ہنجو رجاون والے دی کمی نہیں، روندے ہوں کوئی کھلاون تیرا کم میں۔ اے محبتاں تے پیار تے الفتاں پیدا کرنا تیرا کم میں۔ اے کم کرنا تو شروع کر دے۔ نماز پڑھن والے کو اتنا ثواب نہ مل سی جڑا ثواب اللہ تے کو عطا فرما لے سی۔ بات سمجھ آئی ہے؟ اے حدیث ہے، اپنی مرضی دی بات نہیں پیا کریں گا۔ اصلاح ذات البین، آپس دے وچ صلح کرنا، آپس دے وچ پیار پیدا کرنا۔
حدیث ہے نبی علیہ السلام فرمائے اللہ تعالیٰ ایک خاص رات دے وچ تمام لوگوں دے گناہ کو معاف فرما دے دے، تمام لوگاں دے گناہ کو معاف فرما دے دے۔ دو قسم دے بد نصیب لوگ ہیں اللہ جنہیں دے گناہ معاف نہیں فرمیندہ۔ ایک او بندہ جیڑا شرک کریں دے، شرک کرنے والا کون ہے؟ پیدا اللہ کی تے متھا در در تے جھکیں دے، پیدا اللہ کی تے ہاتھ جا جاتے اڑیندہ ودے، پیدا اللہ کی تے جھولی جا جاتے ون کے پھیلیندہ ودے۔ او اللہ نے پیدا کی تے جڑا اللہ تیری اماں دے پیٹ دے اندر تے کو 9 مہینے پال سکدے، بول نہ سکدا ہمیں، اج رب رب کر سکدی، اللہ اللہ کر سکدی، مالک کو سڑ سکدی، اج اگر تو سڑنے تے کو کہنا دے سی، اتنا تو نا امید تھی گئی، اتنا تو شکوے کرے نہیں، تھوڑا جیوں کوئی مسئلہ جو بنے، کچھ جہاڑے کو مصیبت جو آوے، تیری شادی کو 2 سال ہی تک گزرن، پتر نہیں تھیندا، دھی نہیں تھیندی، کہ تو اے تھوڑے جی پریشانی کو، مصیبت کو، این ازمائش کو بھگتاون دی عادت دا بنا، تھوڑا مسئلہ بنے، کتیں دھاگے بدھن ٹر پونی، کتیں خاکہ چٹن ٹر پونی، کتیں گوڑے مدھالے ڈھائے کے اللہ دے شکوے در در تے کر کے در در جھلیندہ ودی۔ اللہ دی قسمیں تو اللہ نال تعلق بنا کے دیکھ، مالک نال محبت کر کے دیکھ، اے انسان جس ویلے اللہ دی عظمت کو سمجھے، اللہ دی قسم کہیں بھی در اللہ دا چھوڑ کے غیر دے در تے نہ ونجے، کہیں بھی اللہ دا در چھوڑ کے غیر دے در تے نہ ونجے۔ اے بندہ میرے بھائیو یاد رکھو، بات میں ذرا ختم کرنا چاہ، خطیب اسلام حضرت مولانا قاری محمد عرفان صاحب راشد صاحب دا انشاءاللہ میرے بعد فوراً بیان ہے، وہ بھی تشریف گھن کے آن والے، میں اپنی بات کو اختتام دی طرف گھن کے وینا۔ محترم بھائیو، اے عظیم ترین کیفیت بندہ جب اللہ دی عظمت کو سمجھے، اللہ دے مقام کو سمجھے، اللہ دی حیثیت کو سمجھے، اکول سمجھ آویں دے کہ شرک کیا ہے، توحید کیا ہے۔ نبی سی فرمائے ایک خاص رات ہے جڑی رات دے وچ اللہ ہر کہیں کو معاف فرما دیں دے، لیکن مشرک کو معاف نہیں فرمیندہ۔ بیا کیڑا بد نصیب بندہ ہے؟ فرمایا او بد نصیب دو بھرا جڑے کاندھ تا ہکے سانجی کاندھے، سال گزر گئے ایک بے دنال علاون واسطے تیار نہیں۔ گھر ہکوئے ابا تے اماں رشتہ کتنا پیارے، پر پتر اپنی ماں نال نہیں الیندہ، ماں اپنے پتر نال نہیں الیندی۔ کتنا قریبی رشتہ ہے، ابا تے پتر، ماں تے پتر، دھی تے پتر، بھیرا تے بھیرا، خامند بیوی بھی ایسے ڈٹھن جڑے رہندے ہوئے گزرنے ہوئے کئی سال گزر گئے، لیکن آپس دے وچ مٹھا علاون واسطے تیار نہیں۔ کائنات دے محبوب فرمینن تے کو ناز نماز دوتے، تے کو ناز روزے دوتے، تے کو ناز صدقے دوتے، تو خیراتہ کر کے خوشتیاں بیٹھی، دیگا پکا کے تو خوشتیاں بیٹھی کہ 40 دیگا خرچ کر کے اللہ دی جنت گھن گنسا، کیا فائدہ تیرے دیگے پکاون دا؟ بند کر کے لوگ آ کے تیری دیگ دے چاول تک کھا ونجن، پر ہمسایا تیرا بھرا سکا تیرے گھر دے وچ لنگ آون واسطے تیار نہیں، تو دے گھر دے وچ لنگ ونجن واسطے تیار نہیں، تو دور دور تے سنگی تے بیلیاں کو اپنے سینے نال لیندی تے ٹھردا کھڑی، اپنی اکھی دے سامنے بھرا کو قبول نہیں کر سکدا، بھتریجے کو قبول نہیں کر سکدا، بھنیجے کو قبول نہیں کر سکدا، اپنے یتیم معصوم بچے کو قبول نہیں کر سکدا۔ کائنات دے محبوب اے فرماونا چاہندن لوگوں نمازاں تاک قبول تھی سن جنہ آپس دے وچ علاون دا ڈھنگ آ گیا، روزے تاک قبول تھی سن جنہ ایک بے دنال علاون دا طریقہ آ گیا، صدقے تاک قبول تھی سن جنہ آپس دے اندر محبت تے پیار دی فضا پیدا کرن دا طریقہ آ گیا۔ بات سمجھ آ گئی ہے؟ آخری بات، بڑی توجہ طلب بات، این حدیث دا آخری ٹکڑا نبی علیہ السلام نے کیا فرمائے؟ خوش آمدید آدھیں سا فضیلت الشیخ خطیب اسلام حضرت مولانا قاری محمد عرفان راشد صاحب حافظہ اللہ۔ آخری بات توجہ طلب، یہ میرے آخری لفظ دے، آخری جملے تے غور کرے سو۔ نبی علیہ السلام کیا فرمائے؟ حدیث دا ترجمہ آپ نے فرمایا میں تو کو خبر نہ دے وہاں اون عمل دی جڑا نماز تو بھی بولو وڈا عمل ہے، روزے تے ہوئی وڈا عمل ہے، صدقے تو بھی وڈا عمل ہے۔ صحابہ فرمائے اللہ دے محبوب رسو، آپ نے فرمایا آپس دے وچ اصلاح پیدا کرو، اے عمل اصلاح والا انہیں تمام عملیں کن وڈا عمل ہے۔ اگو آپ نے فرمائے وَفَسَادُ ذَاتِ الْبَيْنِ هِيَ الْحَالِقَةِ، آپس دے وچ جھیڑا نہ جھیڑا فساد، اے حالقہ ہے، حالقہ بریک حالقہ نہیں فرمایا آپ نے، حالقہ دا معنی بھی بڑا
औखा बनदे। हालिका माना तबाह करने वाला। अगर आपस में छेड़ा करे सो यह गाल नबी सी फरमा दे में ना कि हालिका भी हलाक कर देंदे ताई ता बचदा तो कुछ कहना है। नबी सी फरमाए हालिका, हालिका बरीक हानल ए हालिका है। हलक दा माना क्या होंदे? कहीं शा को मुन देवना, मुन तुन देवना। असन दरख्त को जले छने ने है तो मुन तुन देने कुछ बचे ने आदे ना भी यार दरख्त को मुन तुन देते कुछ तो बचावे हा दरख्त दा जनाब कोई कख भी नहीं सी बचाए, कोई पत्र भी नहीं सी बचाए, कुछ शह देखने वास्ते बच्चे ही ना उको सादे मुन देवना। नबी सी क्या फरमाए? फसादो ज़ातिल बैन ही अल हालिका, आपस दे विच झेड़ा करना, आपस दे विच लड़ना, आपस दे विच फसाद करना ये हालिका है। नमाज पढ़ गिने अगर झेड़ा नहीं मुकेंदा तेरी नमाज खत्म। रोजा रखे नहीं झेड़ा नहीं छुड़ेंदा रोजा खत्म। इवें समझ गिनो कि फसल को अपने हत्थें दे नाल दातरी नाल कटें दे आंदे हैं। नेकी दी फसल, नमाज दी फसल रहाई आंदे जुआन, झेड़ा कमाई आंदे ते फसल दातरी अपने हाथ दे नाल वहाई आंदे, सारी मेहनत ते पानी फेरी आंदे। ए बंदा जेड़ा बंदा झेड़ा नहीं छुड़ेंदा, जेड़ा बंदा झगड़ा नहीं छुड़ेंदा, नबी अलैहिस्सलाम फरमाए झगड़े दे विच एक हदीस आप दी अजीम तरीन बात दसावां, हौसले पैदा करो अपने अंदर। नबी सी फरमाए जेड़ा मुसलमान भिरा दे नाल गाल नहीं करेंदा, आपने फरमाया को समझना चाहिए कि 3 दी को ज्यादा उनके वास्ते जायज नहीं कि भिरा दे नाल झेड़ा करे। अपनी गुस्से का इजहार 3 दी कर गिने कोई हर्ज नहीं। इस्लाम ने फितरत को दबाया नहीं, फितरत नहीं दबाई। देखो ना खून वहावन इंसान की फितरत है ना फितरत। अल्लाह सी फरमाए बकरी दा खून वहा गिन, कुर्बानी कर गिन, जिबा कर गिन, खून वहावन दी फितरत जो है अल्लाह सी जिबा दे वास्ते हुक्म देते, कुर्बानी कर, फितरत दे अमल कर, जज्बा ठंडा थी वैसी। ज्यादा अगर तेरे में जोश एवल भिरा को न मार, उठी काफरे नाल लड़, झेड़ा कर यहूदे नाल, कहीं सरहद ते चला वन जेड़े मुसलमान ते जुल्म करन उन्हां दी गर्दन जोड़ जोड़ ते मार, अपनी फितरत दे उते अमल कर, अपना कावड़ ते अपना गुस्सा ही ठंडा कर। अल्लाह सी फरमाए अगर तेकू भिरा दे नाल कोई कावड़ थी भी गई है, इस्लाम ए नहीं आता उक्का तू झेड़ा न करना कर। तेरे अंदर अगर ए फितरतन कोई चीज है 3 दिमार उदे नाल कावड़ कर घेन, केड़ा ते कोई इस्लाम मना करे दे, फितरत दबेदा नहीं कर घेन कावड़। लेकिन सुन एक फितरत है बिया दीन है, फितरत को अपनी फितरत को इतना उच्चा न कर कि दीन दो ते अपनी फितरत दे अमल को गालिब कर देवे। 3 दी तेरे वास्ते जायज है, 3 दी तक अगर तू अलामण छुड़े से ए दीन बन वेसी, अगर 3 दी को उत्ते वैसे वल बगावत बन वेसी। जेड़ा बंदा अपने भिरा नाल 3 दी को उत्ते नहीं अलेंदा उनकी कोई नमाज कबूल नहीं थी। नबी अलैहिस्सलाम फरमाए खैरुहुमा अल्लज़ी यब्दउ बिस्सलाम, ए दू भिरा लड़े हुए आपस दे नाल फरमाए झेड़े दे विच लगदे पेन, फरमाए एक बेदे नाल मिलदे ए उदे नाल सामने आंदे, ए उदे सामने आंदे, ए उदे कोन मुंह मोड़ गिंदे, ओ उदे कोन मुंह मोड़ गिंदे। नबी अलैहिस्सलाम फरमाए अच्छा अमल नहीं, खैरुहुमा अल्लज़ी यब्दउ बिस्सलाम, इन्हें दुहां दे विच चंगा बंदा ओ है जेड़ा अगू तेरे वध के सलाम च करे। अल्लाह दी कसम असा बेशुमार लोग डिठन, हजारां लखां दी तादाद दे विच एजे झेड़े हैं जेड़े सिर्फ सलाम दे उत्ते खत्म थी वेंदन। बंदे आपस विच खामखा लड़े वदे हुंदन, खत्म झेड़ा हूं वेले थी वेंदे जिस वेले बंदा एक बे दे नाल सलाम दे इत्तिदा करे। अल्लाह दे महबूब दा अजीम तरीन फरमान तोरे सामने रखे मी दुआ अल्लाह तआला सा को नबी अलैहिस्सलातु वस्सलाम दे इवें ही अजीम तरीन फरामीन दे उत्ते अमल दी तौफीक अता फरमावे। सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।